ਇਹ ਰੇਡੀਓ ਸਦਾਏ ਹੁਰੀਅਤ ਜੰਮੂ ਕਸ਼ਮੀਰ ਹੈ। ਤਾਰਿਕ ਮਹਿਮੂਦ ਕੋਲੋਂ ਅਪਡੇਟ ਸੁਣੋ। ਭਾਰਤ ਵਿੱਚ ਮੋਦੀ ਹਕੂਮਤ ਦੀ ਤਰਫੋਂ ਨਾਫਜ਼ ਕੀਤੇ ਗਏ 3 ਜ਼ਰعی قوانین ਦੇ ਖਿਲਾਫ ਜ਼ਮੀਨਦਾਰਾਂ ਦਾ احتجاج ਜਾਰੀ ہے اور بھارتی زمینداراں سون ان دشمن قوانین دی منسوخی تک اپنا احتجاج جاری رکھنے دا عزم کر رکھا ہے اور بھارتی زمینداراں سون ان زمیندار دشمن قوانین دی منسوخی تک اپنا احتجاج جاری رکھنے دا عزم کر رکھا ہے۔ زمینداراں دے 19 جولائی تھی 13 اگست تک شروع ہونے والے مونسون اجلاس وچ بھارتی پارلیمنٹ دے باہر احتجاج کرنے واسطے زور و شور نال تیاریاں جاری ہیں۔ زمینداراں دی تنظیم کسان مورچہ سن اس موقع اتے اعلان کیتا ہے کہ مونسون سیشن دے دوران ہر تیڑے پارلیمنٹ دے باہر احتجاج کیتا جلسی اور پارلیمنٹ دے اندر تمام اپوزیشن اراکین کو نام نہاد نویں زرعی قوانین دے بارے وچ باخبری دی چٹھیاں دتیاں جلسن۔ پچھلے سال ستمبر وچ مودی حکومت دی طرفوں پیش کیتے جان والے 3 زرعی قوانین سن بھارت دے سب تھی بڑے مظاہروں کو پیدا کیتا ہے۔ ماہرین سن مودی حکومت دی نام نہاد نویں زرعی اصلاحات کو زمینداراں واسطے ڈیتھ وارنٹ قرار دیتا ہے۔ نومبر 2020 تھی بعد دلی دے آسے پاسے زرعی قوانین دی منسوخی دا مطالبہ کرنے والے ہزاراں زمیندار روڈاں اتے کیمپ لائی بیٹھے ہیں اور اس سلسلے وچ بھارتی حکومت خاصی بے بس نظر آ رہی ہے۔ زمینداراں دے احتجاج دے دوران آن تکر نہ صرف درجنہ بندے اپنی جاناں تھی ہاتھ تو بیٹھے ہیں بلکہ کئی زمینداراں سن احتجاجن خودکشی بھی کر کے دی ہے۔ ایک رپورٹ دے مطابق ہونا تکر درجنہ بھارتی زمیندار زرعی قوانین دی منسوخی واسطے احتجاج دی بینٹ چڑھ چکے ہیں۔ دنیا پار وچ مقیم بھارتی شہری بھی مودی دی اس منصوبہ بندی تھی ناخوش ہیں اور انہاں سن نویں نافذ شدہ زرعی قوانین دے خلاف احتجاج بھی کیتا۔ زمینداراں دے مطابق مودی حکومت زمیندار مخالف نویں قوانین دے ذریعے انہاں کو بڑے بڑے سرمایہ داراں دے مفادات دے رحم و کرم اتے چھوڑنا چاہیندی ہے اور نویں زرعی قوانین بھارتی زمینداراں دی خود مختاری کو ختم کرنا واسطے بنائے گئے ہیں۔ دوئے پاسے بی جے پی حکمرانہ دا زمیندار مخالف قوانین کو واپس کرنے تھی مسلسل انکار زمینداراں دی حالت زار دے بارے وچ انہاں دی بے حسی دا واضح اظہار ہے۔ بھارتی زمیندار اس وقت تک اپنا احتجاج جاری رکھنے دا عزم کیتے ہوئے جدوں تکر ترینے زمیندار مخالف قوانین غیر مشروط طور اتے ختم نہیں کر دیتے جاندے۔